السلام علیکم دوستو، کیا حال اے؟ ٹھیک ٹھاک، سب خیریت نال؟ میں وی ٹھیک۔ ایہہ کوٹھی دا اسی کم کیتا سی کچھ عرصے پہلے، ٹھیک ہو گیا۔ چیک کرو، چیک۔ فار سیل اے، ابھی سیل ہوئی تے نہیں گئی، لیکن بہت جلد ہو جائے گی۔ ٹھیک اے، بارش ہوئی اے، بارش بڑی تیز ہوئی اے، بہت زیادہ لاہور چ تینوں پتہ اے بارشاں ہوئیاں تے کچھ کھڑکیاں چ پانی آ گیا۔ پانی جیہڑا نا، ایہہ مین ڈور اے اندروں۔ ایہہ دیکھو۔ ذرا چیک کرو، لک ایہدا کڈا اے، کیسی۔ ٹھیک ہو گیا۔ اوپر چلتے ہیں، نیچے والی سائیڈ۔ تے اچھی لگ رہی ہوئے گی تہانوں ساریاں نوں، دکھا رہیا تاکہ ایہہ کچن دے تھلے والا، ٹھیک اے۔ کچن دی کھڑکی باہر نکلدی۔ سامنے بیڈروم دو، اک ادھر، اک ادھر۔ ٹھیک ہو گیا۔ اسے طرح ہی اوپر آ جاؤ، اوپر چلدے آں۔ ایہہ سیڑھیاں اوپر جا رہیاں۔ ٹھیک اے، آ جاؤ ذرا۔ اوپر چیک کرو، سامنے دیوار تے ایہہ سیڑھیاں۔ ایہہ جی اوپر آ گئے دوسری منزل تے۔ السلام علیکم۔ ایہہ آ گئے دوسری منزل تے جی۔ اک ایہہ سامنے دیوار لائی سی، بڑی زبردست اے۔ ٹھیک اے۔ ایہہ بیڈروم اے پہلا، مین کھڑکی اے فرنٹ دی۔ ٹھیک ہو گیا۔ ایہہ بڑی چیز زبردست بنی اے، دیکھنے والی اے، ٹھیک اے نا؟ ہے نا کہنا کہ ایویں کوٹھی اے۔ کوٹھی بڑی 5-8 مرلے چ تیار ہوئی اے، بڑی زبردست اے، ٹھیک اے نا؟ ایہہ کچن ایہدے وچ بنیا ہویا، ٹھیک اے۔ ایہہ دیکھ، ایہہ لایا، ٹھیک اے۔ کھڑکیاں چیک کر رہیا ظفر کہ پانی کتھے کتھے آ رہیا، ٹھیک اے نا؟ ایہہ کمرہ تیار ہویا۔ ایہہ چیک کرو، ٹھیک اے۔ ایہہ واش روم۔ ہن پتہ اٹیچ باتھ، اک بہترین باتھ روم بنے نیں۔ ٹھیک ہو گیا جی۔ پسینے، گرمی بہت اے۔ گرمی وچ الماریاں بنیاں ہوئیاں نیں، بڑیاں بہترین۔ تے تسی کوئی اگر اجے تک سیل نہیں، سیل اگر کوئی بندہ امیدوار ہووے، ساڈے نال رابطہ کر سکدا، اسی حساب نال ملا دیاں گے۔ جیہڑا بھائی سیل کردے نیں، اسی تے کم کردے آں المونیم اور شیشے دا وی۔ ٹھیک ہو گیا۔ میں ظفر نے کھڑکیاں چیک کیتیاں کر کے تے بیک ٹو you کرے گا۔ ایدھرلا بیڈروم تہانوں دکھا دئیے دوسرا کیسا بنیا اے، ٹھیک اے۔